بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ ویورز، اج دی ویڈیو تھوڑی جیہی اسی اس واسطے بنا رہے ہاں کہ کچھ لوکاں دا اک خیال ہے کہ پنجابی زبان جیہڑی نا، اوہ سکھاں دی زبان ہے۔ ایہہ اک تاثر جیہا پایا جاندا ہے، کیونکہ ویورز، سکھ مذہب جیہڑا ہے نا، اوہ 15ویں صدی وچ آیا ہے۔ 1469 عیسوی نوں بابا گرو نانک ایتھے پیدا ہوئے، پاکستان دے ننکانہ صاحب شہر چ نا، اور فیر انہاں دی فوتگی ہوئی، انتقال ہویا ایتھے نارووال ضلع دے وچ کرتارپور راہداری، جیہڑی اج کل بڑی مشہور ہے، 1539 چ۔ یعنی کہ ساری کھیڈ ہے، ایہہ سارا انہاں the system جیہڑا سی سکھ مذہب دا، اوہ 15ویں صدی چ آیا ہے، دنیا دے اگے سامنے آیا ہے۔ جدوں کہ پنجاب اس توں بہت پہلاں صوفیاء کرام دی مسلسل تبلیغ دے نتیجے وچ مسلم اکثریتی خطہ بن چکیا ہویا سی۔ اس واسطے اینوں پہلاں تے سکھاں دی زبان سمجھنا چھڈو۔ صوفیاء کرام نے اپنی تبلیغ لئی ہمیشہ پنجابی زبان نوں ورتیا سی۔ پنجابی زبان ہی اودوں بہترین آلہ کار ثابت ہو رہی سی۔ اردو تے بنی نہیں سی ہجے، جس طرح اسی اج کل اردو بول سکنے آں نا۔ ایہہ جدت ہے۔ اردو دے اخیرلے حصے جیہڑے ساڈے زبان دے نیں، اوہ تے انگریزاں توں تے ترکاں توں تے افغانیاں توں لے رہے آں اساں۔ ایہہ سارے وچارے اودوں کتے، انگریز تے ہن آئے نیں کتے 17ویں صدی چ۔ اس واسطے اردو نالوں زیادہ مؤثر زبان پنجابی بن چکی سی 11ویں صدی توں۔ لہذا تمام مسلمان صوفیاء کرام جنہاں نے تبلیغ کیتی مذہب دی، اسلام دی، انہاں نے پنجابی زبان چ کیتی۔ تے پنجابی زبان دی ویورز شاعری جیہڑی ہے، پنجابی ادب جیہڑا ہے، اوہ 11ویں صدی توں ہن تک موجود ہے اس ٹائم we. Punjabi وچ سکھ ہمیشہ تیجی اقلیت رہے نیں۔ ایہہ ہن تہانوں میں تاریخ دا سچ دساں۔ 1935 دی مردم شماری دے مطابق اگر اسی ویکھیے تے پنجابی مسلمان جیہڑے سن، 1935 دی مردم شماری وچ اوہ 56% سن۔ دوجے نمبر تے وی سکھ نہیں سن۔ دوجے نمبر تے ہندو پنجابی سن، اوہ 26% سن، تے تیجے نمبر تے سکھ پنجابی سن، صرف 14%۔ اینے تھوڑے سن ویورز کہ انہاں کول 1947 نوں کوئی ونڈ لئی کوئی انہاں دے، مطلب، انہاں نے کوئی تحریک لئی تک نہیں انہاں نے شروع کیتی، کیونکہ بہت تھوڑے سن۔ تے دوسری گل جیہڑی ہے، مسلماناں دی جیہڑی زبان پنجابی ہے، ایہہ تیسری وڈی زبان ہے مسلماناں دی پوری اسلامی دنیا وچ۔ عربی توں بعد اردو، اگر ہن اسی کاؤنٹ کریے، کیونکہ اردو بولی جاندی نا بہت وڈے علاقے چ، پوری دنیا چ مسلمان موجود نیں انڈیا دے اُراں پراں، سب نالوں زیادہ اس ٹائم بولی جان والی زبان عربی ہے، فیر اردو ہے، فیر تیسری زبان ساڈی پنجابی ہے۔ برصغیر دے مسلماناں وچ ہن وی ایہہ دوسری نمبر تے آ، تے تمام دنیا وچ نوویں وڈی زبان پنجابی ہے ویورز۔ تے اس واسطے تہانوں تھوڑا جیہا ایہدا کرا رہے ساں۔ اینوں وڈے اپنے بزرگاں دی، اپنے پرکھاں دی زبان سمجھ کے، فخر نال اپنی ماں بولی سمجھ کے بولیا کرو۔ کتے فارم تے مدر ٹنگ آئے تے لکھیا کرو پنجابی مان نال تے فخر نال۔ پاکستانی وی لکھو، مسلمان سارے لکھو، زبان تے زبان ہے نا ویرے۔ اپنی زبان دے وچ گل کرنا فخر ہے، اپنی زبان چ گل کرنا سنت ہے، نبیاں دی سنت ہے ویورز۔ امید کرنے تہانوں اج دی ساڈی ویڈیو چنگی لگی ہوئے گی۔ ساڈا چینل وی ضرور سبسکرائب کریا کرو پنجابی کہانیاں نوں۔ اجازت دیو جی پنجابی کہانیاں نوں۔ بہت مہربانی، اللہ حافظ۔